کردے آں سرپرستی کہ منڈی ویکھ ندیم سٹیندے ہیں، منڈی ویکھ ندیم سٹیندے ہیں، جو ساڈے ملک دا ہن کی کی وکسی، ساڈے دیس دے سب غدار ہو گئے، کدی ماں وکسی، کدی دھی۔ کیا بات ہے! بڑی مہربانی، بڑی نوازش۔ اور کیونکہ بے حد فنکار وکاری ہے، ساڈا ہر کورتال وچیسی۔ بے حد فنکار وپاری ہے، ساڈا ہر کورتال وچیسی، دھنی کھوہ کے ہر جنگجو کولوں تلوار تے ڈھال وچیسی، اور ساڈا مستقبل تاں وک گیا ہے، ساڈا ماضی حال وچیسی۔ اسی خود غرضاں دے وسدے ہاں، ساڈا ہک ہک وال۔ واہ، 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 کیا بات! اور توجہ کرنی ہے کہ روٹی سکھ دے نال نہیں لبھ سکدی، تھک پئے غربا کھڑتال اچ۔ تھک پئے غربا کھڑتال اچ۔ اور ساڈے حق دے بارے کون سوچیندا ہے، ٹھڈ چھاں دے وطن کنگال اچ۔ کیوں جو پیا سیٹھ دا بیلس نت ودھدا ہے، رہیا نت مزدور زوال اچ، جو ہر پندھری تیل دا بھا ودھ ویندا ہے، ساڈی جنس نہ ودھنا سال۔ واہ، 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 کیا بات ہے! ایہہ شعر مڑ پڑھو نا۔ ایہہ شعر مڑ پڑھو۔ واہ، واہ۔ بھائی جان، چپ متھے دا لکھیا سمجھی وتدا ہے۔ اور مرد اعظم تنویر، بھائی واصف، زاہد آصف صاحب، مدثر خان۔ چپ متھے دا لکھیا سمجھی وتدا ہے۔ چپ چاپ انسان دی قسمت۔ نہ کوئی فرمائش کے چلا گیا، مگر میں پوری کر کے اگلا شعر پڑھساں کہ روٹی سکھ دے نال نہیں لبھ سکدی۔ تھک پئے غربا کھڑتال وچ۔ واہ، واہ۔ تھک پئے غربا کھڑتال وچ۔ ساڈے حق دے بارے کون سوچیندا ہے، ٹھڈ چھاں دے وطن کنگال اچ۔ تے پیا سیٹھ دا بیلنس نت ودھدا ہے، رہیا نت مزدور زوال اچ، جو ہر پندھری تیل دا بھا ودھ ویندا ہے، ساڈی جنس نہ ودھنا سال۔ واہ، واہ۔ اور میں تنویر تیری نذر شعر کردا پیاں کہ چپ متھے دا لکھیا سمجھی وتدا ہے، چپ چاپ انسان دی قسمت۔ شاباش، واہ، واہ۔ چپ متھے دا لکھیا سمجھی وتدا ہے، چپ چاپ انسان دی قسمت۔ شاباش۔ ساڈی قسمت پاک کتاب دا لکھیا، اس ڈھڈ سلطان دی قسمت۔ قسمت، اس ڈھڈ سلطان دی قسمت کہ جیندا روز بگاڑ پئے لہو پیندن۔ واہ، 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 واہ۔ مزدور کسان دی قسمت، وس پئے گیا مڑ غداراں دے، ساڈے پاکستان دی۔ قسمت، واہ، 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 واہ۔ ساڈے پاکستان دی قسمت۔ پھاسی لگن دے خوف توں ہٹدے نہیں۔ شاباش، واہ، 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 واہ۔ کیا بات ہے! پھاسی لگن دے خوف توں ہٹدے نہیں۔ واہ، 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 کیا بات ہے جی! پھاسی لگن دے خوف توں ہٹدے نہیں، جیندے کول ایمان دی طاقت۔ شاباش۔ واہ، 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 کیا بات ہے! پھاسی لگن دے خوف توں ہٹدے نہیں، جیندے کول ایمان دی طاقت۔ تیرے زر دے زور نوں کی سمجھے، سچے پاک قرآن دی طاقت۔ اور ایہدا مطلب لا الٰہ بندا ہے، پڑھ پاکستان دی طاقت۔ تیرا ہک دینہہ تخت اڈا چھڈنا ہے، ساڈے خان عمران دی طاقت۔ بڑی مہربانی ناصر سکندر، میاں رمضان اگیاں خان صاحب، کہ پھاسی لگن دے خوف توں ہٹدے نہیں، جیندے کول ایمان دی طاقت۔ تیرے زر دے زور نوں کی سمجھے، سچے پاک قرآن دی طاقت۔ اور ایہدا مطلب لا الٰہ بندا ہے، پڑھ پاکستان دی طاقت۔ تیرا ہک دینہہ تخت الٹا چھڈنا ہے، ساڈے خان عمران دی طاقت۔ نال نال حق لازمی ہے۔ کجھ وی نہیں ہو سکدا کہ کم ظرف تے سستی شہرت دے۔ شاباش۔ کم ظرف تے سستی شہرت دے پرچار خرید کے لائے ونج۔ واہ، واہ، واہ۔ کم ظرف تے سستی شہرت دے پرچار خرچہ خرید کے لے ونج، سینے شاہیاں شاہ پئے وکدے ہن، دربار خرید کے لے ونج۔ کوٹدار ندیم کداں نہیں وکدے، زر دار خرید کے لے ونج۔ ساڈا خان عمران نہیں وک سکدا، غدار خرید کے لے ونج۔ سمجھ، مگر گل اتنی ہے کہ بے ایمان جہان دے رل مل کے۔ واہ، واہ، واہ۔ میرے ملک دے شاہ ہن نا جیہڑے بھکاری ہن، مگر اوہ نہیں، میں تہانوں آ گل دسنا کہ بے ایمان جہان دے رل مل کے دینی کر گئے جھوٹ زرداری۔ عوام کوئی نہیں منیا۔ بے ایمان جہان دے رل مل کے دینی کر گئے جھوٹ زرداری۔ تیرے چمچہ گیر ندیم جو ہوئے، پئی آہدی اے خلقت ساری۔ تے شاہ کئی نہیں دیس دے پھرنے ہن، شاہ کئی نہیں دیس دے پھرنے ہن، تیرے منگتے کول درباری۔ جینوں تقویٰ رب دی ذات تے ہے، نہیں بندا قطعاً بھکاری۔ بڑی مہربانی میرے واسطے صاحب سکندر ناصر، میاں رمضان مدثر بنگلور اور حمزہ مگیانی صاحب کہ بے ایمان جہان دے رل مل کے۔ جتنا وی ٹولہ ہے، سارا ہی غدار بے ایماناں دا ہے، زبردستی شاہیاں خسرن۔ میں اس دے نال اک ہور شعر جناب پیش کریساں کہ بے ایمان جہان دے رل مل کے دینی کر گئے جھوٹ زرداری۔ تیرے چمچہ گیر ندیم جو ہوئے، پئی آہدی اے خلقت ساری۔ تے شاہ کئی نہیں دیس دے پھرنے ہن، دیس دے پھرنے ہن، تیرے منگتے کول درباری۔ جیندا تقویٰ رب دی ذات تے ہے، نہیں بندا قطعاً بھکاری۔ اور اس نال چلدے ہن، لیکن فتح حق دی ہوندی ہے۔ میں حق ہاں کول، توں باطل کول، میرے نال نہ زور ازمایا۔ میں حق ہاں کول، توں باطل کول، میرے نال نہ زور ازمایا۔ جیہڑی منن دی ہائی منوا لے آ، ان ہوونی نہ منوایا۔ اور مل لے کے میرے واسیاں نوں، میتھے انج نہ حکم چلایا۔ میرے اپنے صاحب غدار نہ ہوندے، تیری جرات ہی نہیں ٹھکرایا۔ دو شعر نظم دے اسے حوالے نال کہ ساڈا پاک اے ملک تے پاک اماں، ایہدی خاک تے ساڈے نیں قربان۔ ساڈا پاک اے ملک تے پاک اماں، ایہدی خاک تے ساڈی جند قربان۔ تینوں دے دے قتل کریندے نہ، تینوں اڈے ہرگز دیندے نہ۔ سانوں ملک پڑوس پیارے ہن، سانوں مسلم بھائی سارے ہن۔ سانوں ملک پڑوس پیارے ہن، ساڈے مسلم بھائی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سانوں ملک پڑوس پیارے ہن، ساڈے مسلم بھائی سارے ہن۔ نت ظلم دے جال کھلارے کیوں، ساڈے مسلم بھائی توں مارے کیوں؟ نت ظلم دے جال کھلارے کیوں، ساڈے مسلم بھائی توں مارے کیوں؟ بے ایمان دے کول درباراں نوں، میرے وسدے پئے غداراں نوں۔ کم ظرف ہمیش خرید پیا، رکھ موڈھیاں نال مزید پیا۔ جیندا تقویٰ رب رحمان تے ہے، سچے نبیاں دے سلطان تے ہے۔ کل خلقت ڈھیر سچیسی پئی، تیری سپر پاور ہوسی پئی، تیری سپر پاور ہوسی پئی۔ تیرا حکم ندیم، تیرا حکم ندیم منیندا نہیں، تینوں نیازی کجھ سمجھیندا نہیں۔ اور میں آخری تھوڑا اس نظم توں بعد کہ اور صرف میں اپنی اس محفل دے سامعین نوں نہیں، اتھوں جتھے تک کوئی سنے، میں منت کرساں کہ توجہ نال سننی ہے اور اس مرقات تے عمل کرنا کہ میں کیا آکھنا چاہنا کہ بھائی جان، ہویا دیس تے راج منافقاں دا، کرو کون دھیان لٹی ونجنا ہے۔ بڑی مہربانی۔ میں سکندر شاہ واسی، رمضان خان صاحب، مدثر خان جناب، مہر حمزہ مگیانہ صاحب، باسط صاحب، مہر بلال، مہر ناصر ڈنگا، تہاڈی نذر شعر۔ ڈھیر ساری توجہ کریسو کہ ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان لٹی ونجنا ہے۔ اور یہ سین نال توجہ کرنی، کرے کون دھیان۔ کیونکہ جیندے خان توں شاہیاں کھس گئیاں، بے وس نگران لٹی ونجن۔ جی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان، لٹی ونجنا اے۔ جیندے خان توں شاہیاں کھس گئیاں، بے وس مکران لٹی ونجنا اے۔ توجہ کرنی کہ ارمان ندیم عمران دا نہیں، وڈا ہے ارمان لٹی ونجنا اے۔ ہتھیں چڑھیا اے مڑ غداراں دے، میرے پاکستان لٹی ونجنا۔